فرق کرن والا دن ہے۔ کفر اور اسلام دی پہلی جنگ جس مقام تے ہوئی، اس دا نام ہے بدر۔ اور تسی یاد رکھیے، جیہڑے صحابہ اس جنگ وچ شریک ہوئے سی، انہاں دی سارے صحابہ نالوں زیادہ فضیلت ہے۔ انہاں نوں بدری صحابہ کہیا جاندا ہے، اور وہ 313 دی تعداد سی۔ حضور علیہ الصلوٰۃ والسلام مکہ چھوڑ کے مدینے آ گئے سی، لیکن کافراں دیاں وہ پریشانیاں مدینے آ کے بھی وہ نہیں چھوڑ رہے سی۔ مکے دے کافر، بڑے بڑے قبیلے دے لوگ آندے، مدینے دے قریب آ کے مسلماناں دے جتنے جانور چر رہے ہوندے سی، انہاں نوں وہ لٹ کے لے جاندے، قافلیاں نوں لٹ لیندے۔ تو اک دن پتہ چلا بھئی ابو سفیان مکے دے سارے لوگاں دا تجارتی قافلہ لے کے اس رستے توں گزر کے شام جا رہیا ہے۔ صحابہ کرام نال حضور نے مشورہ فرمایا بھئی آپاں بھی تھوڑا جیہا انہاں نوں دکھائیے نا بھئی اسی، حضور علیہ الصلوٰۃ والسلام نے اعلان نبوت توں 15 سال بعد کسے نوں کچھ کہیا ہی نہیں، بس ایک ہی گل کیتی، لکم دینکم ولی دین، تہاڈے واسطے تہاڈا دین ہے، ساڈے واسطے ساڈا دین ہے۔ تسی اپنے خداواں دی عبادت کرو، اسی آدے سچے خدا دی عبادت کرنے ہیں۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے 15 سال تک خاموشی فرمائی، اور حتیٰ کہ مکے دے وچ کفار دے ظلم و ستم نوں اتنا حد تک زیادہ ہو گیا کہ اللہ نے حکم فرمایا، ہجرت فرما دی۔ حضور مکہ چھوڑ کے آ گئے، لیکن پھر بھی مکے دے بدمعاش لوگ آندے، مسلماناں دے قافلے لٹ کے لے جاندے، مسلماناں دیاں جو جانور چر رہے ہوندے سی، وہ لٹ کے لے جاندے۔ تو ابو سفیان مکے دا سردار سی، اور وہ قافلہ لے کے جیندے وچ سارے سرداراں دا مال موجود سی، مال تجارت۔ جس طرح اج کل اسی بھی آدے کاروبار وچ مشترک کر لینے، دو تن لوگ مل کے اکٹھا کاروبار کرنے، اسے طرح اس وقت بھی مکے دے لوگ اپنا تجارتی سامان ابو سفیان نوں دے کے ایک بہت بڑا تجارتی قافلہ لے کے ابو سفیان اتھوں گزر رہیا سی۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، تھوڑا جیہا آپاں بھی دسیے بھئی اسی بھی ایڈے کمزور نہیں ہیں، اگر سانوں تکلیف پہنچاؤ گے تے اسی بھی تہاڈے قافلے نوں اتھے روکاں گے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے مشورہ فرمایا۔ ابو سفیان نوں اس گل دا علم ہو گیا، انہیں اپنا راستہ چینج کیتا اور مکے پہنچ گیا۔ اور مکے پہنچن توں پہلے انہیں ایک قاصد بھیجیا، جنہیں جا کے خبر کیتی بھئی مسلمان ابو سفیان دے قافلے نوں لٹ رہے۔